فرمایا ومن غدا الى المسجد يروح، جڑا صبح شام مسجد کی طرف جایا کردا ہے، اللہ اکبر اللہ، مسجد نو آباد کرنے والا بندہ اللہ دی ضمانت اندر آ جاندا ہے، اللہ اکبر اللہ. مسلم شریف کتاب مساجد اندر ایک مثال ذکر کریے، پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا ایک انصاری صحابی ہے، اس تو پہلے تو سارے روایت کدی نہیں سنی ہوئے گی، پیارے پاک پیغمبر دا ایک انصاری صحابی ہے، یہ جناب بہت دور دراڈا مدینے دے پرلے کنارے تے دا گھر، یہ جناب میرے نبی جی دے کول ہر نماز با جماعت تکبیر اولی دے نال ملدا ہے، کدی وی جماعت دی لیٹ نہیں ہوئے، اے تے گواہ پیارے عبی بن کا جو روایت بیان فرما رہے ہیں، حضرت عبید فرماتے ہیں میں نو ترس آیا، میں کہا یار تو اتنا دور دراڈیوں آنا ہے، کدی دھوپ دی گرمی ہوندی ہے، کدی صبح سویرے سردی ہوندی ہے، کدی جناب اندھیرا ہوندا ہے، تینوں سی جاندار چیزاں ہوندیاں نے، تو ایک گدھا لے لے، ایک سواری لے لے، وہ دیتے سوار ہو کر کے مسجد دی طرف آیا کر، مل غدا الی المسجد مسجد یوراح، صبح و شام جناب مدینے دے پرلے کنارے مسجد اندر آن والا ہے، سننا ذرا جواب کی دیندا ہے، کہندا ہے اللہ دی قسم ہے میں کوئی سواری نہیں خریداں گا، اللہ اکبر اللہ اللہ، پیارے بھائی فرماندے نے چلو سواری نہیں، تو جناب مسجد نبوی دے قریب کوئی مکان لے لے، کوئی جگہ لے لے، اوتھے رہیا کر تاکہ جدو اذان ہوے پر مسجد اندر آ جانے، تیرے واسطے پریشانی دا باعث نہیں بنے گا، حضرت عبید نے فرما دے لے، جب اس بندے نے اکو جواب دیتا مینو بڑا غصہ آیا ہے، یہ کہندا ہے عبید اللہ دی قسم ہے تو چاہتا ہے کہ میں محمد دے گھر دے نال اپنا گھر جوڑ لواں، اللہ دی قسم ہے میں اس طرح دا عمل نہیں کرنا چاہتا، یار عبید نو غصہ آیا، غصہ والا بندا ہے کیوں جو اج دا مسلمان ہے سوچ گئے سانو پیارے نبی جی دے شہر مدینہ منورہ اندر رمن واسطے جگہ مل جائے، مرن واسطے جگہ مل جائے، یہ اس سے حادی ہو کر کے کہہ رہے ہیں میں محمد دے گھر دے قریب نہیں رہنا، وہ تو اللہ کی قسم نہیں اٹھا رہے ہیں، مسلم شریف دے الفاظ موجود نے، اللہ اکبر اللہ اللہ، حضرت عبید فرما دے نے میں جا کر کے سونے محمد صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے، حضرت عبید فرما دے نے میرے نبی جی نے اس انصاری صحابی نو بلوایا، انصاری صحابی کو لو کوئی سوال کیتے نے، انصاری صحابی نے او کوئی جواب دیتے نے، حضرت نو نال انصاری صحابی کہندے نے اللہ دے رسول یہ میرا عمل تائے، میں نہیں چاہندا مسجد نبوی دے کول میرا گھر ہوئے، میں تھوڑے جے قدم چل کر کے آنا، میں چلا جتنے قدم چلاں گا اللہ من ہر قدم دے بدلے اجر عطا فرمائے گا، سبحان اللہ سبحان اللہ، تے میرا بددان بولیا روایت پڑھ کر کے میں آکھیا اے صحابی چاہندا ہوئے گا او بھائی جدو کوئی تکلیف آئے گی، اللہ اکبر، بندہ آج کل اللہ کریم نے نا رات واسطے کو فرض نماز نہیں رکھی تاکہ میرا بندہ نا رات نو آرام کر لے، اور دوسری بات میں یہ کرنا کہ اللہ کریم نے جناب دن اندر نماز تاں رکھی ہے، تسی رمضان اندر مشاہدہ کیتا ہوئے گا کہ بندہ جدو تھکیا ہویا جناب گرمی کا ماریا ہویا تھکیا ٹوٹیا جدو مسجد اندر آ کر کے وضو کر کے نماز پڑھتا ہے نا تو تھکاوٹاں دور ہو جاندیا نے، اللہ کریم نے دن دی نماز تھکاوٹاں نو دور کرن واسطے رکھیے، اللہ اکبر اللہ اللہ، حضرت عبید صحابی میرا تخیل بول رہا دی اس دے الفاظ نہیں نے، میں جناب صحابی کہیں دائے گا او بھائی جدو میں دن لو گرمی اندر آنا صبح سویرے سردی اندر آنا یا پھر کوئی موزی جاندار مینوں تکلیف دے دے وے، جدو میں سونے محمد دے پیچھے فرض نماز پڑھ لیندا میریاں تھکاوٹاں ٹوٹ جاندیاں نے تے تکلیفاں مک جاندیاں نے، سبحان اللہ۔